خطبہ ختم، جشن شروع. مہینہ کیڑا ہے؟ رمضان. شاباش. اس مناسبت نال رباعی سناون لگا پنجابی دی. شابان شابان شابان. چاچا تھوڑا جی ہلی سیر تیرا ہلدا پیا تو زبان ہی ہلسی. شابان شابان ایڈا سریلا مجمع تے میٹھا تے گوڑا تے شہد والا مجمع ہوئے تے روبائی پچا ون جڑدا ہی نہیں. شابان دے پاک مہینے چمن ولادا. کوئی پنجابی آندی ہے یا کوئی نہ؟ اے کھلیا چمن ولادا اے کھلیا چمن ولادا ہویا کیا اے ایندی ترے کوں شہر مدینے آیا عرش توں چن زارا. کیا بات ہے، بڑی مہربانی. بسم اللہ کر، آ جاؤ بسم اللہ کر. ایندی ترے کوں شہر مدینے وچ آیا عرش توں چن زہرا دا. جڑے نوکر بیٹھے ول مال دے آیا عرش تو چن توں وے چنگی میچنگ کیتی ودا کر مال ہے ہیں. آیا عرش تو چن بولو ا پچھلے ہو جڑے علم دے کول بیٹھ کھڑے ہو جے بیٹھے ہو. آیا عرش تو چن زہرا دا شہرا دائیں دی چار کو وفادا جوڑی دی سا کے بیامد تے دل خوش ہے نجف دے شاہ. بڑی مہربانی. بسم اللہ ہی نہیں پیا. ماشاء اللہ بھائی کیا بات ہے، بڑا سونا منتر بنایا خدا گواہ. مولا پین پاک میرے پتر تین عرشاں تے بخت لاوے، تیری پریشانیاں دور ہوئیں تے انشاءاللہ ختم ہو گئے. میں وعدہ پیا کرنا سائیں پاک لج پا لین. وہ تو وید ہی کوئی نہیں بھی کون ہے کیا ہے. بندے آدھے نیت قرآن دی قسم، نہ نیت وے دن نہ حیثیت وے دن، صرف آوین صحیح خلوص دے نال اس دروازے تے. آج یہ شروع کریں دب میں اگر اجازت دو تو میں قصیدہ سرکار عباس دا سنا دوں. اے موڑ جناب دا